80 نا، اس کی سپیشل ڈسکاؤنٹ کر۔ لو جی، گل ختم ہو گئی جی۔ گھر آ گیا میرا، گڈی کھڑی کردے آں۔ اجے گڈی تے پانی تھوڑا تے میرے تے زیادہ پائی رکھدا اے۔ چیک کرا دئیے جاندے ہوئے، بہت زبردست ویو اے پچھے دا تے ماشاءاللہ۔ السلام علیکم، امید کردا تسی سارے خیریت دے نال ہووگے تے اج دا ولاگ کردے آں جی شروع۔ تے اج اسی کھانا منگانا باہروں، ٹیک اوے ایہنوں کہندے نیں، تے کدے کدے باہروں وی کھانا چاہیدا تے گھر دے باس نوں وی ذرا آرام دینا چاہیدا۔ روز پکا پکا کے اوہ وی تنگ آ جاندا اے۔ تے میں جانا فوڈ لین تے تہاڈے نال وی شیئر کردے آں دکان توں، ٹیک اوے، ہوٹل توں کہہ لو، ہوٹل توں۔ تے چلو چلدے آں، لے کے آندے آں فوڈ۔ تے اج دا ولاگ ایتھے ہی شروع کردے آں تے فیر اگے ہور وی چیزاں تہانوں وکھاواں گے اس ولاگ دے اندر۔ جیہڑی روٹین ہوئے گی میری، اوہ وی تہاڈے نال کراں گے شیئر۔ تے پہلے چلدے آں اپنے ہوٹل توں، لے کے آندے آں کھان پین والا سودا۔ تے ہے کی وجہ توں میں کھانا آرڈر کیتا سی کافی دیر پہلے، ادھا گھنٹہ ہو گیا۔ تے جدوں وی اسی آرڈر کردے آں تے امان والیاں کولوں آرڈر کردے آں، کھانا بہت ہی زبردست ہوندا۔ اگے تسی ویڈیو وی ویکھی ہونی نا۔ تے ماشاءاللہ کافی بزی ہوندے نیں ایتھے پچھے کم کرن لگے نیں۔ میں چلو اج موقع تے ایہناں کول ہی کھانا شانا لیندے آں تے لاندے آں گپ شپ جی۔ ایہہ کرن گے کم تے ایہناں نال گپ وی لاندے آں۔ السلام علیکم جناب۔ شاہ جی، ساڈا کھانا شانا تیار ہویا کہ نہیں ہویا؟ بس تیار ہی اے۔ نیڑے لگ گیا؟ ایسا جواب کردے سوال۔ ہائے، بالکل گل ہوئی نا۔ تہاڈے نال دل لگی اتنی اے بھائی، جدوں اسی ٹیک اوے آرڈر کردے آں تے ایتھے ہی آندے آں۔ اک تے کھانے the quality ہوندی تے نالے بھراواں نال گپ شپ وی لائی دی اے۔ ایہہ ویکھو جی، اج اسی آرڈر کیتے سی پیزے شیزے۔ میں اج کوئی پیزے کھائیے، کیونکہ بچے ہور چیزاں کھاندے نیں، میں کھانا پیزا۔ تے ماشاءاللہ ایہناں کول کھانا بہت ہی زبردست ہوندا۔ سوس شوس نا ٹکا کے پایا جے۔ تے پچھے ماشاءاللہ ڈونر شونر لگے نیں، چکن شکن لگا، اوہ اجے پک رہیا سائیڈ تے نا۔ ایہہ ویکھو جی، چپس شپس پئے نیں پچھے نیں۔ بھا جی، کنا ہو گیا بل ساڈا؟ ایہہ کیا چیز؟ ایہہ گرل چکن؟ جی ہاں۔ واہ جی واہ۔ بل دسو نا فیر کوئی، دئیے مال شال تے جائیے اسی نا۔ بھائی۔ دیکھیا جی، ماشاءاللہ۔ سودا ایہناں کول ودھیا ہوندا بھائی جی۔ ہیلی فیکس تسی جدی آؤ نا ایتھے، تے ماشاءاللہ کھانا لیو ایہناں کولوں تازہ دم۔ بل دسو، بل کنا ہویا؟ 22۔ 22 ہو گئے نیں، ٹھیک اے جناب، دیندے آں تہانوں بڑے پیار نال۔ ایہہ بھائی ہور ایدھر کم کر رہے نیں، کیونکہ ایہناں کول زبردست اے۔ ہن اجے بزی ہو جانا شام دے ٹائم تے، فیر ایہناں فون شون نہیں چکنا تے جیہڑے آرڈر ہون گے تے گڈی تے آؤ تے ایتھے ہی آرڈر کرو ایہناں کولوں۔ فون فیر گھٹ ہی چکدے نیں۔ زبردست فوڈ دین دا جی، انشاءاللہ فیر چکر لاواں گے جدوں فیر بھکھ شکھ لگی۔ نہ، نہ، مسئلہ ہی کوئی نہیں۔ بہت شکریہ جناب، چلدے ہن کھاواں گے بہہ کے آرام دے نال۔ جیہڑا بندہ ساڈی ویڈیو تکی تے آسی نا، اس کی سپیشل ڈسکاؤنٹ کر۔ لو جی، گل ختم ہو گئی جی۔ جیہڑا بندہ میری ویڈیو ویکھ کے میرا ناں لے کے آسی، ہاں، تیرا ناں لے کے تے سپیشل ڈسکاؤنٹ دین گے بھائی ہور جی۔ جی، جی، جی۔ ناں میرا لینا نہیں تے ناں دتا تے مینوں پھڑ لینا تسی، نمبر دے میرے تے۔ کمنٹس دے اندر دس۔ ہو گیا تے سودا میں گڈی چ رکھ دتا، جاندے آں گڈی دے وچ۔ ٹریفک کافی ہوندی اے اس روڈ تے اگے پچھے، تے ایہہ نہ ہووے کتے ٹکر شکر لگ گئی تے کم خراب ہو جائے گا۔ ایہہ نہ ہووے پیزے کدھرے ہسپتال ہی کھانے پین۔ گڈی چ بہہ ہی جائیے۔ ڈور کھلی اے، کوئی ٹھوکے گا ایتھے رات نال۔ لو جی، ہن جانا اسی گھر تے فیر بہہ کے کھاواں گے پیزے تے فیر تہانوں وکھاواں گے پیزے ہے کیہو جیہے نیں۔ بارش نہیں جان چھوڑی، بارش بہت تیز ہوندی، کدے رکدی، کدے دھپ تے کدے بارش، ایتھے ایہہ ہی نہیں ختم ہوندی۔ لو جی، گھر آ گیا میرا، گڈی کھڑی کردے آں۔ لو جی، فوڈ میں لے آندا، بارش لے رہی تے فٹافٹ ایہنوں لے کے جاندے آں۔ پیزے شیزے نہ ہووے، بارش وچ گلے ہو جان۔ گڈی تے لاک کر لئیے، ایہہ نہ کہ پچھے گڈی لے کے کوئی ہور ہی جاندا رہوے۔ لو جی، مال آ گیا جی۔ ہن اسی اندر بہہ کے کھانا اے۔ اوئے ہوئے، بدل بڑا تیز اے اج باہر۔ اج the food نا سج جانا سی باہر، تے میں ہن پیزے شیزے سج کے کھان دا سواد نہیں آنا۔ ٹھیک اے جی۔ نان آ گیا جی، سیلڈ سول سارا کجھ، تے ایہہ اپنا پیپسی شیپسی ہووے تے اس توں بغیر تے کہہ آہندے ڈکار شکار نہیں آندا۔ ایہہ ساڈا پیزا، کلوز اپ کر کے وکھانے آں جی۔ چکن تے پتہ نہیں کی کی، سویٹ کارن تے جلپینو شلپینو پئے ہوئے نیں تے مزہ آئے گا کھان دے نال۔ کھانے آں جی پیزا شیزا۔ جی یونیفارم لا لئی تے ہن جانا کم تے۔ کم تے گیرج چ کم کردا تے تہانوں دسیا سی میں اوتھے، تے ویکھاں گے اوتھے کی کرنا پئے گا اج، تے اوہ وی کراں گے تہاڈے نال شیئر۔ تے چلو چلدے آں جی گیرج چ، تے اوتھے وکھانے آں اج کی ہوئے گا شغل۔ چلیے فیر اوتھے ہی۔ یار، اج ایہہ سننے دی ساری میرے تے سٹ رہے نیں۔ بھائی جی، اس کو صاف کرنا۔ لو جی، پاکستان دے اندر اسی گڈیاں باہر دھوانے آں، ایتھے سانوں خود دھونیاں پیندیاں۔ نہیں، نہیں، بھائی صاحب، کتھے کتھے گاہک اے۔ نہیں، بھائی صاحب، جان دے غصے نوں۔ حاجی ہور کم تے او اپنے کم لا دے، کہندے گڈیاں شڈیاں دھوو۔ او حاجی صاحب لے گئے، مینوں نہیں دھوانا۔ حاجی گڈی تے پانی تھوڑا تے میرے تے زیادہ پائی رکھدا اے۔ حاجی صاحب، ٹھنڈ اے، ٹھنڈ لگ جائے گی۔ گڈی تے پاؤ جیہڑا پانا پانی، تے میرے تے کیوں پا رہے او؟ حاجی صاحب، خوش نہ کرو، موسم بڑا ٹھنڈا تے بارش آن والی، گڈی خود ہی دھوئی جائے گی۔ کیوں؟ حاجی توں کھاندا پیندا تے میں کمزور جیہا بندہ۔ ٹھنڈ لگ گئی تے نہ ہوئے مہینہ مہینہ بسترے تے نہ اٹھاں۔ وعلیکم السلام۔ Brother, home time? Home time, please. You're looking very tired today. No, because stop. No joke. All right. لو جی، گڈی دھو دی حاجی صاحب، ہن گڈی تے پانی پاؤ، میرے تے نہیں پانا۔ تے حاجی صاحب ہوراں ادھا میرے تے پانی پا دتا، ویکھ لو۔ تے اوہ کہندے نیں گڈی صاف کر، فائدہ کی ہویا مینوں گڈی صاف کرن دا؟ حاجی صاحب کھلو جاؤ، کی ہویا جے؟ حاجی ہور بڑی شے نیں، حاجی ہور بڑی شے نیں۔ گڈی تے گھٹ تے میرے تے پانی پائی رکھدے نیں۔ ویکھو جی، اج گیرج چ آیا سی، کم ہور کیتا نہیں، کہندے نیں گڈیاں صاف کر اج۔ میں تاں گڈیاں پینٹ کردا تے اج گڈیاں میرے کول دھوا رہے نیں۔ ویکھ لو، ایڈا ظلم ہونا چاہیدا ساڈے نال؟ دسو صاحب، صحیح کر کے دھوو، اجے ہے کم۔ میرا کم سی صابن لانا۔ بھائی صاحب۔ ہاں جی۔ صحیح کر کے دھوو نا۔ صحیح کر دھو دیا ساری۔ کم صحیح نہیں کردے تسی، ساڈے تے رعب پائی رکھدے مفت دا۔ حاجی صاحب لے گیا، لے گیا، لے گیا۔ حاجی صاحب، حاجی صاحب لے گیا۔ ہاں جی۔ بندے بندے دا ایہو کم ہوندا۔ چھوٹے تے رعب پاؤنا۔ مفت the pressure جی، ساڈے تے پریشر پائی رکھدے نیں۔ آپ کم، حاجی صاحب کی کردے او؟ مینوں کتے نوا رہے او نال؟ ایسا گڈی دھوو، مینوں نہ دھوو۔ میں آلریڈی دھوتا۔ ایہہ کم ہوندے جی انگلینڈ دے اندر، گڈیاں وی خود دھونیاں پیندیاں نیں۔ گڈی دھوائی دی، پیسے زیادہ لیندے نیں۔ میں کی فائدہ، صابن سوبن آپ ہی لا کے گڈی دھو لیندے۔ ٹھیک اے جی، فیر ملدے آں اگے کدھرے جا کے۔ اسی ایتھے اپنا کم سی اک، تے میں کہیا نال تہانوں ویو چیک کرا دئیے جاندے ہوئے۔ بہت زبردست ویو اے پچھے دا، تے ماشاءاللہ ساڈے ہیلی فیکس نا بہت زبردست رونق لگدی اے پچھے۔ دل کردا بندہ ایتھے بیٹھا رہوے تے ویو انجوائے کردا رہوے۔ ویکھ رہے ہونے تسی پچھے کافی زبردست ویو اے، ہر چیز ایتھے وکدی اے پہاڑی علاقے تے۔ انشاءاللہ آن والی ویڈیو تہانوں چیک کراواں گے جی ویو ہور وی کافی ساڈے علاقے دے بہت زبردست تے بہت ہی پیارے پیارے ویو ہوندے نیں ایتھے۔ تے چیک کرانا تہانوں اک دفعہ فیر۔ لو جی، اج دی ویڈیو ایتھے ختم کردے آں جی۔ امید کردا تہانوں میری اج دی ویڈیو تھوڑی بہت تے پسند آئی ہونی، تے زندگی رہے تے انشاءاللہ فیر ملاقات ہوئے گی کسے ہور دن، کسے ہور ویڈیو، کسے ہور جگہ تے۔ اجازت چاہنا، اللہ حافظ۔